نورانی شیشہ اد رب دا راہ وکھلاوے جڑا پڑھے تے عمل چا کرے او سدھا جنت جاوے مالی دا کم پانی لاون اد بر بر مشکاں بوٹیاں خوب رہاوے پیچھے مرضی میرے مالک دی پھل لاوے یا نہ لاوے سدا کمے قرآن سناونا کوئی منے یا نہ منے او دعا جانا ماریا ویسی جرات قرآن دی بندے پڑھ پڑھ تسبیح دنیا داری دی ادھکی تو داڑھی چٹی مسجد وچ تو پیر نہ پاویں اتے نہ تے قبر اندھاری ڈٹھی مال پرایا ایویں کھاویں جویں لگدی ترکاری مٹھی آگ بھلشا پتہ اس ویلے لگشا جن آسیا منہ تے مٹی سارے حضرات بآواز بلند نماز والا شوق نال ذوق نال سر تے درود پڑھو تاکہ مجلس کے اندر برکت آوے اور گانی کیڑی رات قبر دے اندر آوے آج تو ساتھ میں یہ اللہ دی دھرتی دے ہوتے ہیں کل وہ وقت بھی ہم سے آپ این دھرتی دے پیڑ دے اندر چلے ویسوں اگر عمل سونے حسن عمل چنگے حسن تو اللہ قبریں دے اندر رونقاں پیدا فرما رہے سے یہ زندگیاں خراب کرتے گئیوں کیا پتہ قبر جہنم دا بارہ بڑھ گئے ایڈا بھیرا میرا بزرگ سونے نبی محمد رسول اللہ اکتا صلی اللہ اچھی آواز نال صلی اللہ توجہ نال صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی نے اپنی امت دے لوگوں کو ایک ایک شے دسائیے ایک ایک شے سکھ لئیے اللہ دے نبی نے ایک ایک نیکی دسائیے تو اللہ ہی نیکی دے ثمرات تے پھل تے کو کیا دے سے اور اللہ دے نبی نے ایک ایک گناہ گنتے اپنی امت دے لوگوں کو دسائے سمجھائے میری امت دے لوگوں تمہاری زندگی گناہ دی دلدل دے اندر نہ پھنس ونجے ایک گناہ دی نحوست گنتے قبران دے اندر نہ آویں گناہ دی نحوست گنتے میدان معاشر دے اندر نہ آویں نیکی والی خوشبو گنتے آویں اللہ بھی راضی ہو سے تے اللہ دا حبیب بھی راضی ہو سے دو چار گالی میں کرے سا حقوق العباد دوتے توجہ فرمیسو ایک حقوق الحق حقوق اللہ بھی ہے حقوق العباد ایک اللہ دا حق بھی ہے حقوق العباد اللہ دی مخلوق دا حق حقوق العباد او اللہ دا معاملہ ہے اللہ چاہے تا معاف کرے اللہ نہ چاہے تا نہ معاف کرے بھی ہے حقوق العباد اے حقوق العباد اے اللہ دی مخلوق دا حق ہے جویں اللہ نے حق بڑھائیں فرمایا اگر کہیں دے حق دے اندر کمی بیشی کرے سے قیامت والے نیتے کون دا جواب دیونا پہنچے فرمایا حقوق العباد کو آدم جے تک وہ بندہ معاف نہ کرے تاکہ نمازی حاجی تہجد گزارے مجاہد ہے سونے کام کرن والا ہے لیکن کہیں دا حق رتی برابر جو کھا گئے فرمایا ایک قیامت والے دین ان دا حق رساونا پہنچے ان دا حق دیونا پہنچے آج یہ محفل دے اندر مجلس دے اندر تو تے میں سمیتا پائے سکھنے سبق جو اگر کہیں دا حق کھادی ودے ہیں تو مرن کن پہلے حق ادا کرتے ہوئے اگر ابے دا حق مارے سے اماں دا حق مارے سے بھرا دا حق مارے سے بھین دا حق مارے سے رشتہ دار دا حق ماری اپنی زندگی دے اندر مرن کن پہلے
اے حق دے تے ون متا قبر کالی تھی وجی متا قبر جہنم دا بارن بڑھ وجی علماء کرام نے بہت بڑے واقعات لکھے سر ایک بہت بڑے بزرگ گزرے حضرت عبداللہ بن مبارک سارے کو رحمت اللہ علیہ اے اللہ والے بزرگ ایک روار انہیں سفر کیتے اپنے ملک کو بے ملک دے اندر اپنی سرحد کراس کرتے 20 سرحد دے اندر داخل تھے بے ملک دے اندر پہنچے اتا ایک بندے کو قلم کی دینے جو میں کو قلم دے میں کچھ لکھنے میں کچھ کام کرنے ایک کام کرتے میں والا قلم تداتے کو واپس کر لیسا ہوں بندے نے قلم دیتا حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ اپنا کام کریں دے رہ گئے لکھیں دے رہ گئے لکھن دے بعد قلم جیب دے اندر سٹونی گال بھول گئی او منگن آیا انہیں کو گال بھول گئی ایک قلم جیب دے اندر اتھو سفر روانہ ہے سفر کریں دے اپنے مقام دوتے اپنے گھر دے اندر پہنچ آئے جیب دے اندر ہاتھ مارے دیکھنو جڑا قلم منگیا ہم عارضی طور دوتے وہ قلم دے واپس کرتے کہنی آیا فرمایا جی میں گھر دے اندر پہنچے تے پتہ چلے وہ قلم جڑا ہے واپس نہیں گیتا ول آندے ہوئے ول تیاری چاکتے نے ونجا اندہ قلم دے آما مطا کل قیامت والے دن اپنے سونے نبی محمد رسول اللہ اکھوچا صلی اللہ علیہ وآلہ وسلم جرے نبی دا کلمہ پڑھے ہیں قیامت والے دی اس نبی کو منہ کیا دکھے سا قیامت والے دی اللہ دی بارگاہ دے اندر کیویں بیسا قیامت والے دی متا قلم دے بارے اللہ پوچھ گلے اندہ کیا جواب دیسا اندے اندر اگر چلسے تو میرے نیکیاں چلنے میں سے فرمایا اس اللہ والے بزرگ نے حضرت عبداللہ بن مبارک نے نبی دے کلمے پڑھن والے نے اس کے مرد کلندر نے اپنے گھر کو دوبارہ سفر کیتے سفر کریں دیا اپنی سرحد پار کیتے سرحد پار کرتے اس بندے دے کود میں دن کلم کدے دن آدھے یارا تیرا کلم میں کو بھول گیا آدھے سیاں کوئی گال کہنی اگر کلم نہ دو میں تے کو معاف کر دے وہاں لیکن اللہ والا تڑے پڑے آدھے جب تک انہا کلم واپس نہ کرے سا جب تک انہی امانت واپس نہ کرے سا جب تک انہی درد دے نہ پہنچے سا ان وقت تک نہ میں گھر دا پانی پی سا نہ گھر دی روٹی کم سا میرا پھرا میرا بزرگ میں تے کو دعوت فکر دیونا چاہتا تو تے میں تھوڑا جا اپنی زندگی آلے پاس غور کرو تو تے میں اپنے معاشرے آلے پاس غور کرو تو تے میں اپنی رات کے دی آلے پاس غور کرو تو تے میں لوگوں دے حق دے قبر دے اندر ویندے ہیں یا لوگوں دا حق کھا تے قبر دے اندر لوگوں دے حق دے تے ویندا پئی یا لوگوں دے حق کھا تے قبر دے اندر ویندا پئی فرمایا اگر حق کھا تے گیو تا قبر بھی اوکھی سی سکدی ہے این تے کو ذرے دا حساب دیونا پڑے فرمایا اللہ والے بزرگ حضرت عبداللہ بن مبارک سارے کو رحمت اللہ علیہ ایک ریواری میں سفر کریں دے ایک سبزی دی دکان دے ہوتے پہنچے تے وانت رچے نے انگور لاتے ہیں اگر لگن یار میں کو انگور دے این بندہ نے انگور تولن شروع کیتے تے انگور جی میں دکان دے اندر لاتے ہیں ایک انگور اتھو پٹے نے پٹتے اپنے منہ دے اندر سٹے نے کھا گئے اے انگور مول کیتے نے مول گنن دے بعد چلے گئے رستے دے اندر دے لگن دل دے اندر خیال آئے جو انگور ہے کہ جڑا کھاتا ہم دکاندار کو پوچھا تک نام توجہ فرما آپ آمین ہیں 1 کلو گاجرہ گھن سوتے 1 کلو نہیں کھا چلے سوں ان دل دے اندر تو کابڑا کھڑا ہوں گے لیکن آدھے ان میرا گاگ خراب نہ تھی وجہ ایک سیب گھن سوتے 1 چھری چاہتے کھا چلے سوں اگر 1 کلو کنو گھن سوتے 1 کلو چاہتے کھا چلے سوں دل دے اندر دکاندار کاوڑیا کھڑا ہوں دے لیکن آدھے میرا گاگ خراب نہ تھی میرا پھرا میرا بزرگ کلمے پڑھن والے ہی نہیں ہوں دے کلمے پڑھن والے جی میں اپنے مال دا تحفظ کریں دے جی میں مسلمان پھرا دے مال دا بھی تحفظ کریں
آکو جاؤ سبحان اللہ فرمایا انگور میں انہیں کو بغیر پوچھے کھاتا آوی ولائی تو واپس ملین جلدیاں دکان دیتے پہنچ گئے دکاندار کو بولتے آدھے یارا مہک انگور جڑا ہے تیری اجازت دے بغیر کھا گیا ہم تیری اجازت دے بغیر اہداوی کھڑا ہا لیکن اللہ والا تڑپ گئے کلمے والا تڑپ گئے نبی والا تڑپ گئے قرآن والا تڑپ گئے مہک انگور اپنے پیٹ دے اندر بغیر پوچھے گر گیا پتہ قبر دے اندر میں کوئی نہ حساب لیونا پوے پتہ میدان محشر دے اندر میں کوئی نہ حساب لیونا پوے جلدیاں دکاندار دے کول ویلے آدھے یارا مہربانی کر میں تیرا ایک انگور کھا دیا یا میں کو معاف کر گئے یا میرے کو معاوضہ گھن گئے اور آدھے میں معاوضہ گھن گا کتنا معاوضہ دے سے میں تیرا درہم دے دے گا آدھے کوئی نہ 20 درہم دے دے گا آدھے کوئی نہ آدھے 50 درہم دے دے گا آدھے کوئی نہ جرے ویلے دکاندار